قرآن ایک کتاب ہے نا، کتابی شکل دے اندر ہے. دنیا دی کوئی بھی کتاب پڑھو، جیڑی بھی دنیا دی کتاب اٹھا لو، اس دے اندر جس موضوع تے وہ کتاب ہوئے گی صرف وہی عنوان بیان ہوئے گا. میں مثال دینا، کوئی بایو تے کتابیں سی بایو ہی ان دے وضاحت ہوئے گی. کوئی میتھ دی کتابیں صرف میتھ دے بارے چ گفتگو ہوئے گی. سائنس دی کتابیں سائنس دے بارے چ کو کلام ہوئے گا. جس موضوع تے کتاب ہے اس موضوع دے مطابق ہی کتاب دے صفحات تے وہ عنوان بیان کیتا جاوے گا. ایک کتاب ایک مضمون تو کافی ہوندی ہے. میرے بھائیو قرآن ایک کتاب ہے، لیکن اس دا اے شان ہے کہ اس دے اندر دنیا دے ہر مضمون پائے جاندے نے. سائنس ویکھو تے قرآن دے اندر، بایو ویکھو تے قرآن دے اندر، میرے بھائیو ٹیکنالوجی ویکھو تے قرآن دے اندر ہے. آسمانہ دا علم قرآن دے اندر ہے، زمینہ دا علم قرآن دے اندر ہے، عالم انس دا علم قرآن دے اندر ہے، عالم جنات، عالم نباتات، عالم فلکیات، دنیا دا کوئی بھی علم اٹھا کے دیکھ لو، اللہ دی عزت دی قسم سے قرآن دی صفحہ تو ملے گا. اللہ تبارک و تعالی نے ایسا علم بنایا ہی نہیں جڑا قرآن وچ موجود نہیں. خدا دی خدائی دے وچوں ہر علم اللہ تبارک و تعالی نے اپنی کتاب قرآن دے اندر رکھ دیتا ہے.